الحمدللہ جی، اللہ دا بڑا کرم اے۔ اج میرا لاڈلا طیب اکرام اے، ماشاءاللہ 25ویں 26ویں سپارے لگے آ، حفظ کردے نیں پئے سرکار ہونی تے اعتکاف بیٹھے۔ تے اج الحمدللہ اعتکاف توں اٹھ کے آ گئے نیں تے اللہ تعالیٰ قبول کرے۔ تے سارے ویوراں نوں ایہی میرا مشورہ اے کہ اپنے اپنے بچیاں نوں اسلامی تعلیم دیو، تاکہ بھلکے تہاڈی خدمت وی کرن تے تہاڈی عزت دے وچ وی فرق نہ پوے۔ اسلامی تعلیم جیہڑی اے نا، ایہہ ماں باپ نوں عزت دین دا سبق دیندی اے تے ایہناں نوں بڑھاپے دے رکھوالی، سہارا بنن دا وی درس ملدا اے۔ تے البتہ تسی وی سارے کوشش کرو۔ ماشاءاللہ میرا نکا اے، ایہہ وی درس پڑھدا پیا۔ تے اللہ زندگی دے ساریاں نوں۔ کوشش کرو کہ دینی تعلیم لازمی اے دنیاوی نالوں۔ ایہہ دیکھ لو، دینی وی پڑھدا پیا تے دنیاوی وی، تے الحمدللہ قرآن حفظ ہو جانا اے۔ اوس توں بعد سارے دعا کرو کہ مینوں اللہ تعالیٰ توفیق دے تے میں ایہنوں کوئی مفتی بنواں یا عالم فاضل بناں۔ تے الحمدللہ مینوں کمنٹ دے وچ وی دسنا اے تے اس چیز نوں شیئر وی کرنا تاکہ صدقہ جاریہ تہاڈے واسطے وی بن جے۔ ہو سکدا اے میرے ایہہ الفاظ کسے ہور نوں اچھے لگن تے اوہ وی اپنے بچے نوں دینی تعلیم دوائے تے اوہدی وی آخرت سنور جے تے ہو سکدا اوہناں الفاظاں نال اللہ دی ذات سانوں وی بخشش دا ذریعہ بنیے اسی وی۔ اس واسطے برائے مہربانی ایہنوں شیئر لازمی کرنا ہر بندے نے، جس بندے نے وی صدقہ جاریہ سمجھ کے شیئر کرنا۔ چاچا موجی میری I D اے تے کمنٹ کر کے لازمی دسنا اے کہ کیا ایہہ کم اچھا اے۔ تے شیئر جیہڑا نا، شیئر تسی مطلب ہر بندے نے شیئر کرنا اے۔ اس واسطے کہ دیکھ لو بچہ ماشاءاللہ قرآن اینڈ تے پہنچ گیا اے، 25ویں 26ویں سپارے ماشاءاللہ پہنچ گیا۔ تے اللہ زندگی دے جے۔ اوکے، خدا حافظ۔